بول نیوز دے چیئرمین شعیب شیخ دی گرفتاری تے چینل نوں بند کران دی سازش دے خلاف صحافیاں دے مظاہریاں دا سلسلہ جاری اے۔ صحافی قیادت دا کہنا اے کہ شعیب شیخ صرف بہانہ تے اصل نشانہ بول چینل اے۔ سب توں پہلوں تے مدثر بٹ صاحب دی صحت واسطے دعا، اللہ اوہناں نوں ہسدا مسکراندا تے صحت یابی عطا فرمائے کہ پنجابی دی اوہ پچھان نیں۔ صحافیاں سے دیکھو، صحافی اپنے حقوق واسطے نکلے نیں، پروٹیسٹ ہو رہیا اے، پورے پاکستان چ احتجاج ہوئے گا، بیٹھاں گے، دھرنا دے کے بیٹھاں گے، شور پاواں گے، حکمراناں نوں جگاواں گے اور آخری حد تک جاواں گے، عدالتاں دے وچ وی جاواں گے۔ اپنے حق واسطے لڑنا پیندا اے، اوہ اسی لڑ رہے آں۔ اور صحافی کلاشنکوف تے نہیں چک سکدا، پتھر تے نہیں مار سکدا، لیکن اپنی قلم دے نال، اپنی زبان دے نال، اپنے کیمرے نال جیہڑا حق ادا کر رہیا اے، اوہ کردا رہے گا۔ انشاءاللہ اسی اس ظلم دا مقابلہ کراں گے۔ صحافی دا مسئلہ اگرچہ مالکاں دے حقوق دی جنگ نہیں، پر جے کسے چینل دے مالک دے خلاف کھلون آلیاں دا مقصد ہی چینل دی بندش ہووے تے کارکن دا کھلو جانا اوہدی مجبوری بن جاندا اے۔ شعیب شیخ کو رہا کرو۔ ایگزیکٹ بہانہ، بول نشانہ۔ ایگزیکٹ بہانہ، بول نشانہ۔ ایگزیکٹ بہانہ، بول نشانہ۔ ایگزیکٹ بہانہ، بول نشانہ۔ دیکھو جی، گل ہے کہ پنجاب اسمبلی دے باہر اج پنجاب یونین آف جرنلسٹ نے پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ دی کال دے اتے اک بھرپور مظاہرہ کیتا ہے۔ اس مظاہرے دا مقصد جیہڑا ہے، ایہہ وے بول چینل دی بندش۔ پہلے وی بول چینل نوں تسی بند کیتا ہے، 1.5 سال چلیا ہے، فیر بند ہو گیا ہے، فیر آیا ہے، اور اس توں بعد ہن تسی اوہدے مالک نوں اندر کر دتا ہے۔ اگر تسی مالک جیل چ چلا گیا ہے، مالک بیہائنڈ the بار ہوئے گا، تے کس طرح تسی ورکرز نوں سیلریاں دتیاں جان گیاں؟ ایہہ اصل تے ساڈی پرابلم، جیہڑی اصل مسئلہ ہے ساڈا کہ ساڈے گھراں دے چولہے جیہڑے نیں اوہ بند ہو رہے نیں، ساڈے بچیاں دی فیساں جیہڑیاں نیں اوہ بند ہو رہیاں نیں۔ سانوں ایہہ دسیا جاوے، حکومت وقت دسے، سانوں عدلیہ دسے، سانوں پاک فوج دسے، سانوں حکومت وقت دسے کہ ساڈا قصور کی ہے۔ اک نجی چینل دا مالک ہے، جیہدا ناں میر شکیل الرحمان ہے، اوہدی لڑائی شعیب شیخ دے نال ہے۔ شعیب شیخ نمبر 1 بننا چاہندا ہے، اوہ اوہنوں ڈھانا چاہندا ہے۔ لیکن اگر ایہہ دوواں دی لڑائی ہے، آپس چ بہہ کے مناظرے کرن۔ چینل بند ہونا تے مسئلہ نہیں نا ہیگا۔ جے چینل بند ہون نال مسئلہ حل ہونا ہے تے اودوں حکومت پاکستان ستی ہوئی سی، جدوں چینل کھلیا سی، اودوں لائسنس ہی نہ دیندے۔ جے مسئلہ تہاڈا ایہہ سی تے اودوں روک لیندے۔ اک دفعہ تسی چینل کھول دتا، لوکاں نوں بیسٹ جیہڑے ساڈی سلاٹ سی، تسی اوہناں دے دائرے توں چک کے اوہناں نوں تسی بول چینل چ لے آندا۔ جدوں بول چینل چ نوکریاں کرنیاں شروع ہو گئے، اس توں بعد تسی بول چینل بند کر دیو۔ اج ایگزیکٹ پیسے کھا گیا ہے، اوہ جناب اوہ بڑا چور ہے، اوہ بڑا فراڈی ہے۔ اوہ ساڈا مسئلہ کی ہے؟ سانوں پیسے کون دے گا؟ ساڈا قصور دسو، ایہہ حکومت دا قصور ہے کہ ساڈا قصور ہے؟ لڑائی اوہناں دی، مرنے اسی پئے آں۔ ایہہ کتھوں دا انصاف ہے؟ صحافی تنظیماں دے آگوآں دا کہنا ہے کہ اوہ کارکن دے حقوق لئی کسے وی حد تک جان گے۔ PFUJ، PUJ، Lahore press club دی قیادت دے وچ اینکا، ایمرا، ایمپرا، تمام تنظیماں لاہور دیاں جنیاں وی نیں، اوہ ایس ٹائم بول دے نال، بول دے ورکرز دے نال کھڑیاں نیں۔ تسی ایہہ دیکھو کہ 2015 دے وچ جدوں بول آ رہیا سی، اودوں وی ایہدے اتے قدغن لگان دی کوشش کی گئی اور باقاعدہ ایہنوں بند کیتا گیا۔ جیہڑے لوک اس ٹائم دے وچ اس ادارے نوں جوائن کر چکے سن، اوہناں لوکاں نوں کجھ 6-6 مہینے دی، 7-7 مہینے دی تنخواہاں نہیں مل سکیاں۔ اس توں بعد جدوں کوئی 1.5 سال بعد دوبارہ بول آن ایئر ہویا، شعیب شیخ جیہڑا ایہدا CEO وے، مالک ہے، اوہنوں رہا کیتا گیا، اوہ ضمانت تے باہر آیا، سارا کجھ ہویا۔ مگر دیکھن والی ایہہ چیز ہے کہ جنہاں اداریاں نے اس چیز دے اتے قدغن لگان دی کوشش کیتی گئی، اوہ بذات خود کسے نہ کسے ادارے نال منسلک نیں اور اوہ چینل دے مالکان نیں۔ میں اوہناں دا ناں نہیں لواں گا، مگر اوہناں نوں صرف ایہہ پیغام ضرور دواں گا کہ خدارا ایہناں صحافیاں دے اتے رحم کرو، ایہناں صحافیاں دے چولہے بند نہ کرو، ایہناں صحافیاں دے بچیاں دی تعلیم دا، روزگار دا سارا معاملہ دیکھو اور کم از کم، کم از کم بول دے صحافیاں نوں اوہناں دے رائٹس جیہڑے نیں اوہ ملنے چاہیدے نیں۔ اک مرتبہ پھر جیہڑا ہے اوہ بول نوں بند کرن دی جیہڑی میڈیا مالکان دی اور حکومت وقت دی سازش ہے، اوہدے خلاف صحافی سراپا احتجاج نیں، کیونکہ بول پاکستان دے صحافیاں دی امیداں دا مرکز اے۔ 20,000 توں زیادہ صحافی جیہڑے نیں بول دی وجہ توں اج اپنے آپ نوں محفوظ تصور کردے نیں۔ ایہہ صرف بول آلیاں دی لڑائی نہیں ہیگی، ایہہ جیہڑے جیہڑے اداریاں لوک بیٹھے ہوئے نیں، ایہہ اوہناں دی لڑائی اے۔ اگر بول آئے گا، بول دے اخبارات آن گے، ٹی وی چینلز آن گے، ریڈیو آئے گا، تے اوہدی وجہ توں جیہڑی ساڈی میڈیا انڈسٹری اے، اوہ فروغ پائے گی اور ساڈے صحافیاں دے معاشی حالات بہتر ہون گے۔ اس لئی صحافی جیہڑے نیں، اج اوہناں پنجاب اسمبلی دے باہر احتجاج کیتا اے اور ایہدے چ جیہڑے ریجنل صحافی تنظیماں نیں دیگر ضلعیاں دی، اوہ وی آئیاں نیں۔ اس دے نال نال جیہڑا اوہناں دا مسئلہ جیہڑا کہ اک لیگی ایم پی اے جیہڑے مسلم لیگ نون دے، اوہ جو اوہناں دا تشدد کیتا صحافی دے اتے، اوہدے خلاف مقدمہ درج کران لئی وی ایتھے جیہڑا اے اوہ وی مظاہرہ ہویا اے۔ تے مقصد ایہہ وے کہ صحافیاں دے جیہڑے معاملات نیں، اوہناں دے جیہڑا حوالے نال اج ایہہ مظاہرہ سی۔ صحافیاں دا ایہہ وی کہنا اے کہ اسیں صحافت دی آزادی نوں کسے وی قیمت تے مجروح نہیں ہون دیاں گے۔